داتا الیجویری مرید نے، حضرت ابو الفضل دے او مرید نے، ابو الحسن دے او مرید نے، شیخ ابو بکر شبلی دے او مرید نے، حضرت جنید بغدادی دے او مرید نے، حضرت سری سکتی دے او مرید نے، حضرت معروف کرخی دے او مرید نے، حضرت داؤد تائی دے او مرید نے، حضرت حبیب اجمی دے او مرید نے، حضرت خواجہ حسن بصری دے او مرید نے، نبی دے پیر دے سنیاں دے پیر دے او مرید نے، حضرت خواجہ حسن بصری دے، حضرت خواجہ حسن بصری آپ مرید۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ جنو جڑا درود پاک ہوندہ گونج پہ جائے الصلاة والسلام۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، اللہ خالق کائنات دا کروڑہاں مرتبہ شکر ہے کہ جنہیں ساڑیاں زندگیاں دے اندر ایک باری پھر جمعے جیسا عظیم دن نصیب فرمایا اور اس دن دیاں مقدس تے پاک گھڑیاں اپنے گھر دے اندر بے کے اپنا تے اپنے پاک بندیاں دا ذکر کرن دی اور سنن دی توفیق عطا فرمائی۔ گرامی قدر رات جڑی آیا کریمہ پڑھی ان دا آسان ترجمہ سماعت فرما لو۔ چونکہ منگل بدھ جمعرات میلہ داتا دا تے انج کیویں ہو سکتا ہے کہ پیر بھی ہووے ساڈا تے اسی ذکر نہ کریے۔ گرامی قدر حضرات جڑی آیا کریمہ پڑھی پہلے ان دا آسان ترجمہ سن لو۔ اللہ کریم نے فرمایا الا خبردار
ਧਿਆਨ ਕਰੋ ਭਾਈ ਬਾਬਾ ਜੀ ਆਏ ਨਹੀਂ ਵਰਨਾ ਜਲਦੀ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਂਦੀ ਇੱਕ ਚੀਜ਼ ਨੂੰ ਹੱਥ ਲਾਉਣ ਤੋਂ ਮਨਾ ਕੀਤਾ ਜਾਏ کہ فلاں شاید صرف میرے والے انہوں کوئی اور بندہ ٹچ نہیں کرے گا بابا خبردار جنہیں ہاتھ لایا پتہ لگ گیا جس شاید تو روکنا ہوئے نا اوتے لفظ خبردار ہوندہ ہے جی میں مثال دے طور پہ ٹرانسفارمر لگا ہوئے نا جتے ان دے بار انہوں نے ایک جناب انج کر کے نشان لایا ہوندہ تے نال ہوتے لکھیا ہوندہ ہے خبردار اس کو ہاتھ لگایا تو جان کا خطرہ ہے لکھیا ہوندہ ہے کیوں جی خبردار کیوں انہاں کیا جی اندر کرنٹ ہے جنہیں نو ہاتھ لایا نا ان دی جان ٹر جائے گی انہیں جملہ جنہ پاکان دا لنگر کھاتے جلدی سمجھن گے ٹرانسفارم دے ولے دوتے لکھیا ہوندہ ہے خبردار انہوں ہاتھ نہیں لانا جن نہیں دے ول انگلی کیتی ان دی جان چلی جاوے گی اللہ جدو ولیان دا ذکر کیتا تے اللہ فرمایا اللہ انہا اولیاء اللہ فرمایا خبردار اے جڑے ولی نے یا اللہ تو خبردار کیوں آکھے ہے آواز ہے یہ واسطے کہ اگر ٹرانسفارمر نو ہاتھ لامے گا تو جان چلی جاوے گی اگر ولیاں وال انگلی کریں گا تیرا ایمان چلا جاوے گا فرمایا ولیاں وال انگلی کریں گا تیرا ایمان ضبط کر لیا جائے گا آواز تھوڑی کٹاؤ یہ ان کی مسئلہ ہے ہاں جی گرامیہ قدر بہت اچھا چل رہا ہے گرامیہ قدر حضرات فرمایا اللہ خبردار ان اولیاء اللہ جڑے میرے ولی نے لا خوف علیہم ولا ہم یحزنون انہاں نو کوئی خوف بھی نہیں انہاں نو کوئی غم بھی نہیں جڑے میرے ولی نے دوسری جگہ تے اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین فرمایا اللہ کو لو ڈرو تے سچیاں دے نال لگ جاؤ تسی اگر وڈے وڈے بھی سبحان اللہ کہو تو میں قرآن دی آیت میں ذرا دوبارہ پڑھا یار باز کٹاؤ انہوں کی ہو رہے ہیں دوسرے بار دے اللہ جو ڈبے نو کٹا لو ایک باری ذرا ذوق دے نال کہہ دو سبحان اللہ حضرات اللہ کریم نے قرآن دے اندر ارشاد فرمایا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ کریم نے فرمایا بے شک ہے ایمان والے ہو اللہ دے کولوں ڈر جاؤ تے سچیاں دے نال لگ جاؤ سچیاں دی سنگت اختیار کر لو عرض کیتی یا اللہ جنہ دے نال لگن دا تو پیا کہنے او کیڑی ہستی ہے جن دے نال لگن دا سانو پیا کہنے آواز ہی سن لے انعم اللہ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء اللہ کریم نے فرمایا جنہ دے نال لگنے پہلی جماعت نبیاں دیئے دوسری جماعت صدیقاں دیئے تیسری جماعت شہیداں دیئے چوتھی جماعت صالحین دیئے فرمایا سن لو اینہ دے نال سنگت جوڑنا رشتہ جوڑنا تو آڈا کم میں ایتے بھی بیڑا پار کر دیاں گا اگلے جانچ بھی بیڑا پار کر دیاں حضرات دی بکر
فرمایا ایک باری ذوق نال کو سبحان اللہ. او سبحان اللہ تے کیڑا تہاڈا ٹل پیا لگدا اچھی کو سبحان اللہ. گرامی قدر حضرات کون داتا صاحب میرے تو پہلے خطیب پاکستان برادر اکبر ہر حوالے نال میرے تو سنیر حضرت علامہ مولانا قاری عظمت علی مجدی صاحب انہاں بڑے خوبصورت انداز دے نال واقعہ شروع کر دیتا. ویسے ایک گل ہے بر صغیر پاک و ہند تے ایک تھوڑی کٹھوز رہے ہیں سمجھ رکھے کہ میں بول دوں میرا دعوی ہے اسی نیڑے ہیں نا لور دے سانو تد نہیں پتا پورے بر صغیر پاک و ہند تے تسی پھر کے ویکھ لو جیویں دا میلہ میرے داتا دے نا جیویں دا ڈیرا میرے داتا دے خدا دی قسمیں صبح جاؤ رات جاؤ رات دے جڑے مردی پیر جاؤ دنیا ٹک دیئے ہر ٹائم رش لگا ہے پتہ لگا سارے پیران دا سال ایک بار یورس ہوندہ ہے داتا صاحب دا ہر روز یورس ہوندہ ہے. ہاں جی گرامی قدر حضرات داتا صاحب آپ فرمان دیں علی بن عثمان جویری داتا صاحب دا اصل نام ہے. آپ دا ملک افغانستان دا شہر غزنی ان دا محلہ جویر اس محلے دی وجہ تو جویری کیا جاندہ ہے نہیں سبحان اللہ کیوں واقعی لے ہے تو مننا لیا کہنی سی تسی ہمیں بول پہ میں دوبارہ کہاں میرا داتا کئیاں نو اندے تو پیڑ پہ جاندی اوہ داتا تو خدا کی میں کیا ہاں بھائی جناب اگے تشریف لاؤ چونکہ تو آنو میرا ملک عزت دیندہ میں کیا ہونا دیا اگے تشریف لاؤ اللہ تو اڈی عمر دراز فرمائے. الحمدللہ ایک باری ذوق نہ سبحان اللہ کہو اونا دن یونیفارم جڑا ہے ساڑھے ملک دا یونیفارم ہے تے انسان میرے کی اوقات سی رسول اللہ دا ممبر ہے میں تد تو آڑے تو اچھا بیٹھا اسی طرح یونیفارم ہے اوندہ سی حیاء کرانگے وہ تشریف لائے اللہ انہوں سلامت رکھے. گرامی قدر حضرات داتا علی اجویری آپ فرمان دینے میں بچپنے دے اندر ہی نا صبح اٹھنا تو قرآن پڑھنا آپ فرمان دینے دوپہر ہونی قرآن پڑھنا رات قرآن پڑھنا پتہ داتا علی اجویری کون ہے جن دی ماں بھی سیدہ جیڑنا دا باپ بھی سید تے جیڑا ماں تے پیو بلوں جیڑا ماں تے میں اکثر جمعے تے پہلے بھی دسیا ہے جیڑا ماں تے باپ دعا بلوں سید ہو بے انہوں نجیب الطرفین سید کہندے نے تے علی بن عثمان اجویری ہو بے جیڑا امام حسن دا پتر ہے. حضرات جی وقار ذرا توجہ فرمانا کون علی عثمان حضرات داتا صاحب دی شان پیش کر رہی ہیں کون عثمان آپ جناب والا امام حسن دے پتر نے. امام حسن کون جڑا علی دا پتر سیدہ دے جگر دا ٹکڑے حسین دا ویر سنیا دا پی حسین دا ویر سنیا دا پیر ایک دن ناب مدینہ پاک دے بازار دے اندر کھڑے نے ایک جناب والا ایک ملک شام جو بندہ آ گیا انہیں آ کے بیکیا نوجوان کھلوتے بڑا ہی سونے چہرے بچوں نور دیاں لیٹا پیاں نکل دیاں نے پتہ کیوں پیاں نکل دیاں نے بریلی دے تاجدار نے کلم چکیا آپ فرمان دینے تو ہے نور تیرا سب گرانا نور کا. امام
حسن پاک کھڑے نے انہیں بیکیا بڑا سونا چہرہ کسے دے کولوں پوچھیا اے جڑا نوجوان اے کون میں نام لین لگا علی پاک دا دیوانہ ضرور بولے گا آکھیا جی کون ہے جڑا بازار دے اندر کھڑا ہے بندے نے دسیا اے حسین دا ویر علی دا پتر اے حسین دا ویر اے علی دا پتر ایندہ نام حسن انہیں جدوں سنیا آندھے میرے دل چلی پاک دے متعلق بڑی بغاوت سی جڑے پہلے میں سنیا میں نیڑے ٹر گیا میں جا کے کہن لگا گل سنو جی علی دے پتر ہو آپ نے فرمایا ہاں ہاں میں علی دا پتر ہاں انہیں سامنے کھلو کے مولا علی دی شان بھونکنا شروع کر دیتا علی پاک دی شان گستاخی کری جا رہی ہے امام حسن چپ کر کے سن دے رہے چپ کر کے سن دے رہے واہ سجد زادیاں تیری عظمت تو قربان جاویے اگر تواڈے نانا جان کہہ دین چند دو ٹکڑے ہو جا اشارہ کرن چند دو ٹکڑے ہو جائے تیرے ابے دی نماز واسطے ڈوبیا سورج واپس بلا لین اگر تسی ان دے بارے پتوا کر دیں دے ان دے بلنے ککھ نہ رہ جاندہ آپ نے فرمایا اوہ سیالوی تینوں نہیں پتا اے کرانا پتوا مکر نہیں آیا اے تے ڈگے ہویانو سینے لان واسطے حضرات جی ذوق دے نال بھئی زندہ باد سبحان اللہ حضرات دی وقار ذرا توجہ فرمانا میرے کریم آقا علیہ السلام دے دیوانے ہو شماری سالت دے پروانے ہو جڑے پہلے بول داریا خلاف گلہ کر داریا بکواسات کر داریا آپ چپ کر کے سن دے رہے کوئی گل نہ کی تھی جدو تھک گیا ہار گیا جدو چپ کیتا آپ نے ان دی پاں پھڑ بولے ہیں تینوں بھوک بھی لگ گئی ہوئے گی پیاس بھی لگ گئی ہوئے گی چل چل علی دے بیڑے بچ لے جاوا علی دے بیڑے دا علی دا لنگر کھوا دیا آئی علی دے بیڑے دا لنگر کھوا دیا انہیں نظرہ جھکا کے آندے علی کی ڈا سونا جیڑا ویر رسول دا ابا حسنین دا تے شوہر بطول دا حضرات بات آئے بائیں چلی جائیں گی وقت دامت دے اندر گنجائش نہیں میں بات پیش کر رہی ہوں جڑے پہلے حضور داتا صاحب آپ جناب والا بچپنے دے اندر دین دے نال بڑی محبت بڑی گلفت بڑائی پیار آپ فرماندے نے میرے دل چ خیال آیا روحانی پیشوائی ہونا چاہیے بیعت کرنی چاہیے کوئی مرشد لبنا چاہیے آپ فرماندے نے پیر دی تلاش واسطے جڑے پہلے میں باہر نکلیا میں ٹردہ حضرت ابو الفضل محمد بن حسن خطلی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر گیا انہاں جی میں ہوندیاں بیکھیا آپ نے انج کر کے باواں کھولیاں اٹھ کے کھڑے ہو گئے آپ نے فرمایا او بلیا میں تیرا انتظار بڑی دیر دا پیا کرنا ایک منٹ جی ایک منٹ زین بھائی زین بھائی گارڈن تو جمعہ پڑھنا ہوندے او یوسف پورے آلے ہو نعرہ رسالت لایا کرو خدا دی قسم ہے یا رسول اللہ نعرہ سیاسی نہیں یا رسول اللہ ساڑھے ایمان دا حصہ ہے
تو یا رسول اللہ دا نعرہ لگے پتہ لگے یا رسول اللہ دے غلام بیٹھے نے دوبارہ نعرہ رسالت لاؤ جی 2-3 باری بس پھر گل شروع ادھر پچھلے دوست بھی بول پاؤ مرحبا مرحبا گرامی قدر حضرات ایک باری ذوق رکھو یار سبحان اللہ ہونا بس میں 5-7 منٹ تقریر کرن دیو پھر ایک نعرہ لوانے ہیں لیکن میں ہونا تھوڑا جب بیرہ سیدھا کر لین دیو گرامی قدر حضرات آپ فرمان دے تو میں پیران دے کول گیا آپ نے فرمایا رہے نا میں تے تیرا قدر نہ انتظار کیا کرنا اوہ بولو بولیو ذوق نہ سبحان اللہ آقا میں تیرا قدم دا انتظار پہ کرنا جی حضور فرمایا بہ جا آپ فرماندے نے پھر پیران جدوں نظر پائی تنویر پائی میں شجرہ پڑھ لنگا داتا صاحب دا شجرہ طریقت آپ فرماندے نے میں جڑے بلے پیران دے ہاتھے چاہتے دیتا نا انہاں فرمایا گل سن تیری ڈیوٹی تو ختم نہ کریے سونیا تسی لجپال ہو جی آپ نے فرمایا چلو پھر لاہور جاؤ لاہور جاؤ حضور میں آپ دے قدمہ تو دور کیویں رہواں گا جی نالے ظہور ہوتے میرا ایک پیر بھائی میاں میر حسین زنجانی ہوتے نے ظہور لاہور دے اندر آپ نے فرمایا جو میں جاننا نا ایتے تے آج کل کوئی 4 لفظ پڑھ جائے تو استادہ نو گواندہ استاد جی انج نہیں تے انج پڑھیا کرو انج نہیں تے انج کریا کرو استاد چپ کر جاندے ہے مطلب نہیں ہوندہ ابے نو اولاد کبھی ابا چپ انج نہ کریا اوہ ابا چپ اس واسطے کر جاندے ہوندہ ہے کہ میرے ہاتھوں کے بنائے ہوئے صنم آج میرے سامنے خدا بنے بیٹھے ہیں آج میں جنہاں نو پالے آج میں نہیں کو بول دنوں آندہ خزمہ دا سر کھو میں بول دے نہیں اندہ مطلب نہیں کہ ابے نو پتہ نہیں استاد نو سارا کچھ پتہ سانو ہی نہیں پتہ ہاں گرامی قدر حضرات آکیا حضور ہوتے تو میرا ایک پیر بھائی فرمائے میں انہوں بھی پتہ ہے پر جاؤ آپ فرماندے نے میں دو جی گل نہ کی تھی ٹور پیا آپ فرماندے نے میں تو ٹوریا جی میں لاہور اپڑیا نا تے لاہور دا دروازہ ہوتا ہوں سی گیٹ بابے لاہور اندر نو بند کر دیتا چونکی دار نو میں کہا جی دروازہ کھولو انہیں کہا کون؟ کہا جی میں مسافر ہاں اوزا کہا جی ساڑھا اصول ہے تو دروازہ بند کر دیئے کھول دینے ان صبح کھلے گا آپ فرماندر میں کہا اچھا جہیں تیری ڈیوٹی دروازہ بند کرنتے ہوئے نا تو ساڑھی دیلان دے دروازے کھولنتے ہوئے فرمایا تو دروازے بند کر ساڑھی ڈیوٹی دیلان دے دروازے کھولنتے ہوئے آپ فرماندے نے دروازہ بند ہو گیا دروازہ بندتے میں بار بہ کے اللہ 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 سبحان اللہ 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 دی تسبیح پہ کرنا آپ فرمان دینے صبح دروازہ کھلیا تک جنازہ پہ آوے حضرت کے بیان کر رہے سنے دروازہ کھلیا جنازہ پہ آوے تو بڑی خلقت لوگ کی ٹائیاں مار رہا آپ نے فرمایا کندہ جنازہ ہے انہیں کہا جی میاں میر حسین زنجانی دا آپ نے جنازے والنا بیکھیا اپنے پیر دے شہر وال بیکھیا کیا پیرا جو تو جاننا میں نہیں جاندہ تے حضرات دی وقار آپ فرمان دے لوگاں کہ جی تسی کون آپ فرمان دے میں دسیاں جی پیران پیجے ہیں میں انہاں دا پیر پائیں انہیں کہ جی جنازہ پڑھاؤ پھر آپ فرمان دے میں پڑھایا جنازہ سبحان اللہ تسی بھی بڑے پڑھے نا ڈٹ کے کو سبحان اللہ حضرات دی وقار ذرا توجہ فرمانا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام تے دیوانیوں شمالی سالت پروانیوں حضرت جناب بلند داتا علی اجمیری آپ فرماندے نے جڑے ویلے میں اپنے پیر حضرت ابو الحسن جناب بنیاب دا مرید ہویا آپ فرماندے نے میری یہ سلسلہ طریقت چلدا چلدا مولا علی تے جا کے مل گئے شجرہ طریقت کس طرح ہے آپ فرماندے نے لوگوں میں مریدہ حضرت ابو الفضل دا او مرید نے حضرت ابو الحسن دے او مرید نے شیخ ابو بکر شبلی دے او مرید نے حضرت جنید بغدادی دے او مرید نے حضرت سری سکتی دے او مرید نے حضرت معروف کرخی دے او مرید نے حضرت داؤد تائی دے او مرید نے حضرت حبیب اجمی دے او مرید نے حضرت خواجہ حسن بصری دے او مرید نے مولا علی دے میں نو تو
تواڈے جواب دا مزہ نہیں جی آیا میں دوبارہ نہ لینا جنوں دوبارہ سمجھ آ جائے ڈٹ کے بولنا ولیاں دے منن والا ذرا چپ نہیں رہے گا حضرت ذی وقار داتا الاجویری مرید نے حضرت ابو الفضل دے او مرید نے ابو الحسن دے او مرید نے شیخ ابو بکر شبلی دے او مرید نے حضرت جنید بغدادی دے او مرید نے حضرت سری سکتی دے او مرید نے حضرت معروف کرخی دے او مرید نے حضرت داؤد تائی دے او مرید نے حضرت حبیب اجمی دے او مرید نے حضرت خواجہ حسن بصری دے او مرید نے نبی دے پیر دے سنیاں دے پیر دے او مرید نے حضرت خواجہ حسن بصری دے حضرت خواجہ حسن بصری آپ مرید نے مولائی علی دے مولائی علی مرید نے کملی بالے دے کون کملی بالا جیڑا حلیمہ دا رہی گے اللہ دا ماہی حضرات جڑے ویلے داتا الاجویری آپ فرماندے نے میں لاہور دی سرزمین تے آ کے بہ گیا رابی کنڈے آ کے ڈیرا لا لیا رابی دے نال سارا جنگل سی آپ فرماندے نے میں بہ گیا بڑے دن گزر گئے نہ کوئی ہوندا ہے نہ کوئی جاندا ہے ایک بندے نو میں کھلار لیا اونوں میں کہ یار گل سنے نا ادھر نہ کوئی ہوندا ہے نہ کوئی جاندا ہے سمجھ نہیں ہوندی اس کیا جی کسے دی مت ماری گئی ہے جڑا جنگل نچوں آوے اس جنگل دی اندر ایک اشتہا رہندا ہے سپ رہندا ہے جڑا بھی ہوندا ہے اونوں کھا جاندا ہے آپ نے فرمایا اچھا پھر کن کھول کے سن لے اور سپ نوں بھی پتہ لگ جائے گا علی دا پتر آ گیا علی دا پتر آ گیا آباد حضرات ذی وقار انہوں بھی پتہ لگ جائے گا علی دا پتر آ گیا جنے پہلے آپ فرما دینے اس بندے نو میں کیا گل سن جا جا کے جنگل دے اندر کھلو جا کے سپ نو آواز مار انہوں کہتے نو علی بن عثمان اجویری پہ بلند ہے اس کیا جی میں نو کھا جائے گا آپ نے فرمایا گل سن اوے سن لے اسی لوگاں دی جان دے محافظ بھی بن کے آ گئے تے لوگاں دے ایمان دے محافظ بھی بن کے آ گئے آپ نے فرمایا جاتے صحیح اور بندہ ٹریا جا کے جنگل دے اندر کھلو گیا جنگل کھلو کے انہیں آواز ماری آندھا او جنگل دیا سپا او جنگل دیا سپا باہر نکلیا تینو علی دا پتر پیا بلاندہ ہے سب نے دوڑ لا دیتی کتاب چوندہ ہے سب نے دوڑ لا دیتی علی بن عثمان اجویری دے قدمہ بچ آ گیا آپ نے فرمایا گل سن تیری وجہ تو میرے نانا جان دے دین دی اشاعت نہیں ہو رہی اے نہیں ہوئے قیامت والے دن میں تیری شکایت لا دیا تینوں میں حکم کرنا جنگل چوں چلا جا اتنی بات کی تھی سب پٹے پیری ٹر پیا ایمانداری نال دسو تہاڈی جولی وچ جملہ رکھن لگا سمجھ آ جائے ڈٹ کے جواب دینا ایمانداری دے نال دسو یار اگر علی بن عثمان اجویری دی زبان جو نکلے تے درندے کل فوراً من لین اگر داتا صاحب دی زبان دا اے عالم ہے پھر مصطفیٰ دی اپنی زبان دا کی عالم ہووے تو صاحب نے فرمایا جو لانا ہے تو یاد ڈٹ کے لاؤ سارے سپ گیا ہون لوگ ہون لگ پہ آپ فرماندر میں راوی دے کنڈے تے بیٹھا ایک مائی نے سر تے مٹکا رکھیا تو کولوں پہ گزرے گزر دیا ان دا تیان پہ گیا ولی دے چہرے تھے ایسر بھائی انہیں ویکھیا عثمان بھائی انہیں ویکھی جائے آپ نے فرمایا بی بی کی ویکھنی ہے
اس آکھیا تیرے ورگا سونا اگے ویکھیا ہی نہیں جندہ ایمان ہے کہ سبحان اللہ۔ آپ نے فرمایا اچھا مائی میں نے ایک گلتے دس کدھر پہ جانی ہے؟ اس آکھیا سونیا اے رائے راجو جوگی ہے اے گورنر ہے نیب گورنر جے وہ آندہ ہے جنہیں دودھ نہ پچھایا میں نو تے ان دیاں مجھان دے تھنا چوں دودھ دی بجائے خون ہون لگ پے گا نالے آندہ دودھ ختم ہو جائے گا تو حضور اسی ادھر پہ دینے ہیں ہونا جملہ سونے کے نہ جانے کون چپ روے میرا ایمان ہے کہ ساری بول پہن گئے آپ نے فرمایا بی بی ایک سودا کیتا ہی ہون دے نال ایک ذرا محمد دے فقیر نال نہیں کر دی میں دوبارہ اس تو محبت والا جملہ کہا آپ نے فرمایا بی بی اگے سودا کیتا ہی جوگی نال ہون محمد دے روگی نال نہیں کر دی اس آکھیا جی کادا سودا آپ نے فرمایا ادھر کی دینی انہیں کہا دودھ تے آپ نے فرمایا جی نہ دیں اس آکھیا جی تھا نا جو خون آوے گا آپ نے فرمایا دودھ مینو دیں ادھر نہ لے کے جا دودھ بھی آوے گا تے ڈبل دودھ بھی آوے گا تے ڈبل آوے گا انہیں کیا اچھا انہیں من گئی وہ چنگے جڑے من جان انہیں لائی گڑوی انہیں کیا لو پیر آپ نے کچھ پیتا کچھ راوی اچھی روڑ دیتا انہوں کار گئی انہوں دا کیدہ چیک کرے ہو جا کیدہ چیک کرے ہو جا انہوں کار گئی تو جا کے بندے نو آندھی وہ پرانے پانڈے بھی پرچتی تو لائے نا اوہ یار بولو اے بھی پانڈے لائے نا انہوں نے کیا خیر اس نے کیا جو دو ڈبل ہے اس نے کیا تیری مت ماری گئی مجھا ہونیاں ہی نے اس نے کیا میں ڈنگران دی گل نہیں پی کر دی اس نے کیا خیر تھی ہے میں کہنے لگی تینوں نہیں پتا مینو آج سونی صورت آلے نے آکھے ہے ڈبل تو تائے گا تے میرا ایمان آندہ ہے ایڈا سونا جھوٹ نہیں بول دا حضرات جی بکار تیرا توجہ فرمانا جیڑے پہلے انہیں برتن ڈبل تو لے انہیں چوئی جائے مجانو چوئی جا رہے نے تو تائی جا رہی ہے اس مائی دے گھر دے برتن مک گئے پر مجان دے دھنائی جو دودھ نہیں پیا مکتا ہون جناب والا بار بس بریک کر دیو کدی کٹ جاندی اچانک کی موٹی نہ ہوئے حضرات جی بکار تیرا توجہ فرمانا ہون جناب والا بار بہ گئی ہون بار بہ کے پتہ کی آندی ہے عدیل پڑھ سب بار بہ کے جڑا کونوں گزر دے ہون آندی کدھر پیا جانے ہو سکیا جوگی کل ہو سکیا نا او ساکیا نا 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 یوں تے کل نہ جاؤ او ساکیا تیری مت ماری گئی ہے جو یوں تے نہ گئے مجد تھنا دے اندروں خونوں لگ پائے گا او ساکیا چپ کرو اوے چپ کرو اوے چپ کر جاؤ ان جوگی دی گل نہ کرو او ساکیا ماں خیر ہے او ساکیا تینوں نہیں پتا جوگی تے تراندہ تمکاندہ او جینا جے او سونا بھی بڑھا ہے تے چنگا بھی بڑھا جے انہیں آگیا مجمت اللہ مجدی صاحب انہیں آگیا سونا بھی بڑھے تے چنگا بھی بڑھے آگیا میں کہنا کی جانی ہے اس آگیا انہوں دودھ دے دیو دودھ کٹے گا بھی نہیں ڈبل ڈبل دودھ آئے گا انہیں دنیا ہی ہونے لگ پئی ادھر بادشاہ دا دربار ٹھپ ہو گیا ادھر فقیر دبل جناب والا بہار لگ گئی دنیا پئی ہوں دیئے ادھر جوگی نو پتا لگا غصے میں جا گیا اور اپنے حواری لے لے دادا صاحب دے کون آ گیا آکے کہنے لگا او فقیرہ اے کی پیا کرنے میرے نال پنگا پیا لینے آپ نے فرمایا گل سن کہنا کی جانے اس آکے منو اے دس تیرے کون کیے آپ نے فرمایا چلیا میں دیتا بھائی کوئی نہیں کیتا میں دیتا بھائی
بھائی کوئی نہیں کیتا تابے تے تو پیا کرنے اس آکیا میری گل سن لے اے شہر چھڑ کے چلا جا آپ نے فرمایا جنہ گیا جنہ گیا تے کی ہوئے گا اس آکیا جی اگر نہ گئے تے پھر گل سنو انہیں بات کھولو یار انہیں کہا جی نہ گئے تے گل سنو انہیں منہ وچ کچھ پڑیا اے جملہ بڑا لطف ہے انہیں منہ وچ کچھ پڑیا منہ وچ کچھ پڑیا ہوا وچ اڈن لگ پیا ہوا وچ اڈن لگ پیا آپ نے انج کر کے دیکھیا فرمایا بس آپ نے فرمایا بس اٹھی جاندے لوگاں نو آندے دیکھو میں انج بھی کر سکنا انج بھی کر سکنا انج بھی کر سکنا آپ نے اندے بل ویکھیا پیچھوں ایک بندہ کہن لگا او پہ یوٹ دے تسی بھی ذرا یوٹو آپ نے فرمایا گل سنو جے او بھی یوٹے ممی یوٹا فرق کی رہ جاندہ ہے او فرمایا جے اسی بھی یوٹیے او بھی پہ یوٹ دے فرق کی رہ جاندہ ہے آکیا جی کہنا کی چاندے ہو آپ نے انج کر کے پیرہ بل میں زبانی بار کو سبحان اللہ ختم کر کے آپ نے انج کر کے کھڑاما بل بیکھیا لکڑ دی جتی سی لکڑ دیا کھڑاما نے آپ نے انج کر کے فرمایا ذرا اٹھو نا ذرا جاؤ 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 کسی نے ذرا ادھر جا کے سوچو نا آپ نے اشارہ کی تھا فرمایا ذرا اٹھو نا اے بڑا یڑدہ پھر دے اے بڑا یڑدہ پھر دے اینو ذرا لے کے آؤ اینو دسو علی دے پتر دا مقام کی اینو ذرا لے کے آؤ جنہیں پہلے کھڑا ماں یڑیاں جہاں کہ ان دے سیر دے اندر ایک دو تین چار ان دے سیر اور جمیں تھلے آوے جتیاں بدنیاں بند ہو جان اتے جاوے جتیاں بدن اور علی دیاں جتیاں نو پتہ ہے میں دوبارہ جملہ کہہ دیا کئی دوستان دے اتوں گزر گیا اور میں کہہ جے اے علی دیا جتیاں دی ہے شان پھر وڈے علی دا کی مقام رات دی وقار آپ نے کھڑا من اشارہ اور جتیاں بج رہی ہیں ایک دو تین چار اور جناب ڈگیا ہے آکے قدمہ بچ آندہ جی منو ہے دسو کون ہو آپ نے فرمائے علی دا پتر علی دا پتر ہو سکے جی کلمہ پڑھاؤ مسلمان کر لو آپ نے کلمہ پڑھایا کلمہ پڑھا کے آپ نے فرمائے گل سن رہے آج تو تیرا نام شیخ ہندی ہے جڑے داتا صاحب دور دربار شریف تک قدمہ لی جگہ تنہا لی بات اور تو مظاہر شیخ ہندی دا اوہی جوگی ہے آپ نے فرمایا تیرا نام شیخ ہندی ہے انہیں جناب کلمہ پڑھ لیا انہیں کلمہ پڑھیا پھر آج بھی مزار دادا پیا دے قدمہ بیچے علماء فرماندے نے کوشش کریا کرو جدو دادا صاحب جاؤ شیخ ہندی دے مزار تے بھی جایا کرو اے نوکرے او مالک نے اے نوکر نو پتہ ہے مالکانو راضی کی میں کرنا حضرات آخر دن مل کے ایک شعر پڑھ لئیے تے بعد ختم کریے چشتیاں دا پیر سبحان اللہ بلیاں دے منگن آلیو گرمی برداشت کر کے کہہ دو سبحان اللہ تیزی وقار چشتیاں دا پیر آفتاب چشتیاں سرداج چشتیاں حضرت خواجہ معین الدین حسن چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ لے آپ نے 40 دن چیلا کٹیا چیلے تو بعد آپ نے سر اٹھایا مزار تے نظر پئی نور دیاں لیٹاں بیکھیاں آپ نو کہنا پہ گیا گنج بخش فیض عالم مدھرے شیر یاد ہے وہ پڑھ لوے باقیاں دی مجبوری ہے یاد کر کے پڑھ لینا گنج بخشے فیض عالم مظہرے بس نور خدا کہنے باقی میں پڑھ لینا گنج بخشے فیض عالم مظہرے نور خدا ایتوں لے کے
تیسرے حال تک سجن بیٹھے لنگر داتا صاحب دا جن نے آیاتی ایک بار بھی کھا دیا تھا ایمانداری نہ چھوڑو جڑا داتا صاحب دے دربار تے ایک بار بھی گیا تو اٹھاؤ جا سبحان اللہ ساری گئے ہو نعرہ تکبیر نہیں ہے آواز غلام والی نہیں نعرہ رسالت داد شیر دا نام پھر شیران دی طرح ہی لانا چاہیے نعرہ حیدری اس کا مہینی آواز شان خواجہ غریب نواز لاجپال لاجپال ہون تو سب بس کہنا ہے نور خدا باقی میں پڑھنا اور میں نہیں آکیا اے انہیں آکیا جنہیں آکیا تھی شاہ است حسین اس نگاہ پیر نے آکیا تے جندہ دل کرے آخر تے باقی میں لین پڑھنا اینج پڑھنا مسجد در و دیوار بھی گواہ جن اللہ دے ولی دا ذکر ہویا گنج بخشے فیض عالم مظہر نور خدا ڈٹ کے کہنا ہے باقی چپ کر کے سن لو نور خدا نے کہنا پتہ لگے داتا صاحب دے غلام بیٹھے ہوئے نے گنج بخشے فیض عالم مظہر نور گنج بخشے فیض عالم مظہر نور خدا گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل نا کی سارا پیر کامل نا کی سارا پیر کامل بھائی نا کی سارا پیر کامل کامل اللہ کریم اس ولی دی ولایت دے اندروں سانوں بھی وہ جام نصیب فرمائے داتا صاحب دا اس لگن والا ہے اس پیر دے اس تے ضرور جائے ہو جائے جڑی روحانیت ہے نا انہاں دے بارے غوث پاک نے فرمایا اگر میری حیاتی داتا صاحب جڑے نا غوث پاک تو بھی پہلے دے پیر نے تے آپ نے فرمایا اگر داتا صاحب میری حیاتی چوندے تے عبدالقادر جا کے انہاں دے ہتھاں تے بیعت ہو جاندا اللہ کریم مینوں اور آپ نو اولیاء اللہ دے نال اپنی پکی نسبت دی توفیق عطا فرمائے اور جو اولیاء اللہ دا سبق ہے سانو وہ سبق نو بھی یاد رکھن دی اللہ توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین